اس تو بعد میں اپنے شاعر کو دعوت دین لگا ساڈی آئی دی مشاعرے کے ننے منے شاعر کہ آدر بس آدر صاحب میرا ہوں واسطہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. میں مجید عادل آباد کی طرف کو السلام علیکم. استاد الشعراء اجازت لینا بالخصوص اپنے استاد محترم رانا صدر آواز اجازت لینا عقیدت بند نال نال دوستوں بولتے راسو انشاءاللہ مزہ اسی. جھولی خالی کدا نہیں ہوندی جھولی خالی کدا نہیں ہوندی علی دے در دے سوالیاں دی. بہت مہربانی. جھولی خالی کدا نہیں ہوندی علی دے در دے سوالیاں دی. ذکر حیدر دا کردے راندن حیادت ہر دم موالیاں دی. مجمع لکھاں دا عادل ہوئے تو نارا حیدر دا لا کے ویکھی علی دے نا تم پہچان ہو سی حلالیاں تے حرامیاں دی. بہت مہربانی. دنیا داری میری ہستی وستی زندگی وچ جدا نرم دہاڑے آ گئے. سارے پیٹ بھی کی گئے لگدیاں دے اکھیں دیاں چھڑ تنہا گئے. تراسی دین دے عادل مردیاں تائیں جڑے بیلی کرم کما گئے. میں تو وقت زوال تے ٹال ونجنا ہے بعد نسل نیت لکھا گئے. بہت مہربانی جی. بندے ویکھے راٹ پھٹیکاں وچ جویں جب نوں سیتی رکھ دین نہیں دین جڑن دے لگدیاں نوں گھٹ صبر دا پیتی رکھ دین. تے بیلی ہون حلالی بیلیاں تے بھلے آدر کیتی رکھ دین. اللہ پاک بچائے نہ بندیاں تو جڑے اندر پلیتی رکھ دین. بہت مہربانی جناب. بہت شکریہ. ہاں جے تائیں سایہ بختاں دا ہر بشر سلامی کیتی. دوستو نال بولتے راسو تو میری محنت پوری ہو ویسی. ہاں جے تائیں سایہ بختاں دا ہر بشر سلامی کیتی. بھائی ساترات کا سرانجہ صاحب. ہاں جے تائیں سایہ بختاں دا ہر بشر سلامی کیتی. پھول پیرا ہیٹ سٹین دے رہے ان ملک غلامی کیتی. تے جدا ہوئی ٹیگر بختاں دی ہر کہے بدنامی کیتی. جنوں عادل نمک کھوایا ہا اس نمک حرامی کیتی. نہیں فیدا والی آکڑ دا ٹرو سنگت دے وچ سر سٹ کے بندہ روز دے لڑن تو بچ ویندا رب یادر جے دڑ وٹ کے. تے ہو عزت دے قابل بشر جڑا عزت کریوے ڈٹ کے او جڑا گھاٹ تے چاہے ہے جاوے نو یار مریدے چھٹ کے. یا مہربانی. انگلش کافی دا دوڑا بھائی نے سنایا تے میں بھی جناب دی انگلش کافی دوڑا لکھیا کہ چھڑ کھڑا چن پردیساں دا آپ وطن تے ہو ایڈجسٹ کے. بڑا فائدہ ہے وطن دی نوکری دا ہوندا شام نو خارج ریسٹ. تیرا سے سامنے ہر ویلے ماں پیو دے چھڑ لالچ نال انٹرسٹ. کلی ککھاں دی عادل وطنا تے پردیس دکھائی تو بیسٹ. ایک اور انگلش کافی دا دوڑا کہ ڈھلے بخت تبیلی بختاں دے میرے دشمن نال ڈائریکٹ ہو گئے. ہمراہ اللہ غیر دی فوج دے وچ ایک مشن دے کان سلیکٹ ہو گئے. تے مجبور انسان دے باں بیلی جدا غیراں نال کنیکٹ ہو گئے. اس دے تو میری نظراں جوں میں بیاتر سجن ریجیکٹ ہو گئے. ایک اور انگلش کافی دا دوڑا کہ جڑا لگدا دے دے ڈھیر قریب آنے کا اٹینڈ پیا کردا نہیں درد ونڈیندا دکھیے دے دھوکا ڈھیر فرینڈ پیا کردا. تے میرے سامنے بیٹھ کے واٹس ایپ تے فوٹو غیر نو سینڈ پیا کردا. میرے نال تا دل ظلماں دی اکا بیلی اینڈ پیا کردا.